گڑ آکھیا مٹھا نہیں ہوندا۔ کتا کپاہ وچوں لنگھ ٹرے، اوہنے کوئی کھیس انا لینا اے۔ السلام علیکم، میں جاوید اقبال تے تہاڈے واسطے میں اج لے کے آیا اس ویڈیو وچ پنجابی دی اکھان۔ پنجابی اکھان، ایہناں نوں پنجابی ورڈ we کہیا جاندا اے، پنجابی سیئنگ we کہیا جاندا اے۔ ساڈے پنجاب دے جیہڑے لوک نیں، جیہڑے ساڈے بزرگ نیں یا وڈے لوک نیں، اوہ ایہناں اکھاناں نوں بولدے سن۔ ایڈی وڈی گل جیہڑی اے، اوہ سمجھاون دی بجائے اوہ اک اکھان جیہڑا نا، اوہ بولدے سن، جیہدے وچ ایڈا وڈا مطلب چھپیا ہوندا سی۔ تے تہاڈے واسطے کجھ اکھان اج میں لے کے آیا، جیہڑے ساڈے پنجاب وچ بولدے سن۔ تہاڈے گھر وچ اگر نانی نانی اے یا دادی دادا اے، تے اوہناں نوں سناؤ، ایہہ ایہنوں انجوائے کرن گے، اوہناں نوں اوہ ٹائم یاد آ جائے گا۔ لیکن اس توں پہلے اگر میرے چینل تے تسی نویں ہو، ایہنوں سبسکرائب کر لو۔ شریک مٹی دا وی بھیڑا، شریک مٹی دا وی بھیڑا۔ مطلب ایہہ ہوندا اے کہ جیہڑا شریک ہوندا اے نا، شریک، اوہ مٹی دا ہی بھیڑا ہوندا اے۔ اوہ کدی وی ڈنگ مار سکدا اے، اوہ کدی وی ساڈے خلاف چل سکدا اے۔ تہاڈا کوئی اپنا رشتہ دار یا شریک نہ ہووے، کوئی ہور ہووے، اوہ تہاڈے اینے خلاف نہیں ہوئے گا جنے خلاف تہاڈا شریک ہوئے گا، کیونکہ تہاڈے نال مقابلہ کردا اے۔ تے اس واسطے آکھدے نیں کہ شریک مٹی دا وی بھیڑا ہوندا اے کہ اوہنوں جدوں وی موقع ملے، اوہ اس ٹائم ہی کوئی نہ کوئی تہاڈی برائی کرے گا یا تہانوں ڈنگ مارے گا یا تہاڈے خلاف چلے گا۔ شوماں دی کھٹی تے کتے گئے گوا۔ شوماں دی کھٹی تے کتے گئے گوا۔ مطلب ایہہ اے کہ جیہڑے بندے شوم تے کمینے ہون، اوہ اپنیاں اتے وی نہ لاون، یعنی اپنیاں اتے نہ لاون، پیسے نوں بچا بچا کے رکھدے رہون تے اپنیاں نوں لوڑ وی پوے، ضرورت وی ہووے، پر اوہناں تے نہ لاون۔ ایہو جیہے بندے ویران ہو کے رہ جاندے نیں، اوہناں دے گھر ویران ہو جاندے نیں۔ اوہناں واسطے ایہہ اکھان بولیا جاندا اے۔ کوئی بندہ فطرتاً کنجوس اے یا کمینہ ہووے، پیسے پا دے وچ اوہنوں نہ لاندا ہووے، ایہو جیہے بندے بھلا کی کردے نیں؟ تسی ویکھیا ہونا شادیاں ویاہاں دے جدوں خسرے یا کوئی کنجریاں ہون نچن والیاں، ایہو جیہے بندے کافی اڑاندے نیں۔ حالانکہ ایہو جیہے بندے محلے وچ دکان والے دے ہی 50، 100، 150، 200 دینا ہوندا اے، پر اوتھے اڑا دیندے نیں۔ پر ایہو جیہے بندے واسطے اکھان بولیا جاندا اے۔ صرفہ کر کے ستی، آٹا کھا گئی کتی۔ مطلب ایہہ کہ کنجوس بندہ جیہڑا ہوندا نا، اوہ نقصان کردا اے۔ اوہ جنی مرضی کنجوسی کر لوے، بعض ویلے اوہ نقصان کر بہندا اے۔ یعنی اوہ کنجوسی جیہڑی اے، اوہ کر کے جیہڑے پیسے بچائے نیں، اوہدے نقصان وچ ہی اوہ پورے ہو جاندے نیں۔ تے اس واسطے کنجوسی نہیں کرنی چاہیدی۔ جتھے لوڑ پوے، اوتھے لانے چاہیدے۔ کال دے ہتھ کمان، کال دے ہتھ کمان، بڈھا بچے نہ جوان۔ مطلب ایہہ اے کہ جدوں وی کوئی کال آوے، اوہ نہیں ویکھدا اگے بڈھا اے، اگے بچہ اے یا اگے جوان اے۔ ایہہ اکھان اودوں بولیا جاندا اے جدوں بندے دی موت آ جاوے یا موت دا جیہڑا بعد وچ بھنڈارا، جتھے بندے رل کے بیٹھے ہوندے نیں، بعد فاتحہ خوانی واسطے اکٹھے ہو کے بابے بیٹھے ہوندے نیں، اودوں ایہہ اکھان بولیا جاندا اے۔ سیانے بندے بیٹھے بولدے نیں کہ جیہڑے موت اے، اوہدا فرشتہ اے، جدوں اوہ آ جاوے تے مڑ اوہ نہیں ویہندا کہ بال اے یا بابا اے، نہ اوہ بال سمجھ کے ترس کھاندا۔ اوہدا جیہڑا ٹائم اے نا، اوہ اوہدے وچ جان اوہدی کڈھ کے لے جاندا اے۔ کتا کپاہ وچوں لنگھ ٹرے، اوہنے کوئی کھیس انا لینا اے۔ مطلب ایہہ کہ نالائق بندے موقع چنگا ملن دے باوجود اوہدے توں فائدہ نہیں چک سکدے۔ جیہڑے بندے دی فطرت ای بھیڑی ہووے، اوہ بھاویں جنے مرضی نیک لوکاں وچ بہوے، اوہ کدی وی نیک نہیں ہو سکدا، اوہ بدل نہیں سکدا۔ اس واسطے ایہہ اکھان اس ٹائم اوہ جیہے بندے واسطے آکھیا جاندا اے۔ کجھا رام رام تے کجھا ٹیں ٹیں۔ مطلب عقلمند تے بیوقوف بندے دی گل وچ فرق ہوندا اے۔ عقلمند بندے دی گل پکی ٹھڈی ہوندی اے۔ رام رام کرن دا مطلب ایہہ ہوندا اے کہ اللہ نوں یاد کرنا، اللہ اللہ کردے رہنا۔ تے اک بندہ ہوندا اے، اوہ کوئی اوہدی بے معنی گلاں ہوندیاں نیں، ایویں ٹیں ٹیں کیتی جائے گا۔ اوہو جیہے بندے واسطے اکھان بولیا جاندا۔ کھادے دا کی کھانا، کھادے دا کی کھانا۔ مطلب کوئی بندے نوں ہور تے نواں کم کرنا چاہیدا اے، جیہڑا پہلے وی کیتا کی کرنا، کوئی نواں کم کرنا چاہیدا اے۔ جدوں کوئی بندہ ایہہ جیہا کم کرے جیہڑا پہلے وی کسے کیتا ہویا اے، تے اودوں ایہہ اکھان بولیا جاندا اے یا اودوں آکھیا جاندا اے کہ بندے نوں اپنا جیہڑا رستہ اے نا، اوہ آپ نواں کڈھنا چاہیدا اے۔ پہلے رستے کڈھے دے اتے نئیں چلنا چاہیدا، نواں کڈھنا چاہیدا اے۔ گڑ آکھیاں مٹھا نئیں ہوندا، گڑ آکھیاں مٹھا نئیں ہوندا۔ تسی کہو وی آہ گڑ مٹھا اے، مٹھا اے، مٹھا اے، تاں مٹھا ہو جائے گا؟ نئیں۔ اس واسطے جدوں وی کوئی کم تہانوں جنا وی دسیا جاوے، اوہ جدوں تیکر اوہنوں عملاً نہ کر لوو تاں پتہ نئیں لگدا۔ کہ مثلاً کوئی کم اے، اوہ سنی سنائی نئیں، اوہنوں عملاً جدوں پریکٹیکلی اسی کراں گے تے اوہدیاں خوبیاں تے خامیاں سانوں اودوں پتہ لگن گیاں۔ اس واسطے اوہنوں کم نوں جدوں تک اوہدے وچ نئیں پاواں گے، ایہہ سطحی طور تے سنی سنائی، اوہ سنی سنائی اے۔ اوہدی خوبیاں خامیاں جدوں تک تہاڈا ذاتی پریکٹیکل تجربہ نئیں ہوندا، تہانوں نئیں پتہ لگ سکدا۔ ایہہ سن جی میرے اج دے اکھان۔ میرے چینل تے اگر تسی نویں ہو تے ایہنوں سبسکرائب کر لو۔ میں تہاڈے واسطے اس توں بعد اگلی ویڈیو وچ ہور پنجابی دے مشہور اکھان لے کے حاضر ہوواں۔ بہت شکریہ۔